العالمين يا مسخر وسخر لي بحق دم المظلوم عليه الصلاة والسلام اللهم صل على محمد وعلى محمد يا مولاي. ذکر پاک دی مقبولیت دی خاطر جملہ صاحبان ایمان وارثان ایمان دی عزت تے باواز بلند صلوات پڑھو. وارثے ذکر پاک وارثے صفے ادا پاک سیدہ سلام اللہ علیہا دے ورود پاک تے تمام احباب صرف جی کا اکھاں بند کر کے درود پاک تلاوت کرو. اللہم صلی علی محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا جتنا وقت میرے حصے چ ہے جو موضوع میں سنانے کا حکم ہے میں نہایت ہی مناسب وقت جس کی مکمل نماز پڑھن واسطے ماہ رجب جا رہے ماہ شعبان آ رہے ہیں دوواں دی مناسبت نال تھوڑے وقت دی زیادہ پڑھن واسطے میں 17 شروع کی مجلس میرے حصے چ ہے اکیلہ آل محمد موسن توحید و رسالت محافظ نسل امامت محافظ مقصد امامت شریکت الحسین بی بی دے حصے دی میں مجلس شروع کرن لگا. ایک سلوات سارے اونچی آواز نال پڑھ دے آؤ بھائی توجہ ہے میرے پاس. مشیرہ حسینیت بی بی آؤ جی بسم اللہ. وقت بھی تھوڑا بچ گیا مداخان بھی زیادہ ہو گئے تو اجازت ہے تھوڑا جہا میں پڑھنا پروگرام ہے اگر سجے کبھی وکڑا چھٹو تو میں نماز شروع کرا. میں پاک بی بی دی عزت 17 شروع کی تھی ان ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا. بڑے حد سلامت مالک پاک میں نہیں آکھڑا جو تھکے ہوئے جڑا تھک جائے وہ گھر جاندے نالے انج بھی مجلس بندے نہیں بولتے عقیدے بولتے بندہ تھک سکتے عقیدہ نہیں تھک سکتا. دو مالک جو مدہ خام ممبر پاک تے مجلس موجود ہیں تے پچھا میں تیرا سو تو کم غلط ہو سی جس بھی پڑھنا ہے میرے پڑھن دے بعد پڑھنا ہے پچھلے دی عبادت خراب نہ کرو. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا کہ میں کیتا ہے اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا. بی بی نے تخت شام کو نیلام کر دیا. بسم اللہ الرحمن الرحیم جی بسم اللہ آپ کمینے دا بابا مالک راضی ہو جاؤں میں بسم اللہ پھر سنن دی میں پھر پڑھ دینا. میں ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا. بی بی نے تخت شام کو نیلام کر دیا. بی بی نے تخت شام کو 417 بابا جی میں اور حوالے کر لگا علی عمران بھائی سیدادہ جتنے بھی مجلس پاک میں کیا کہ بندہ تھک دے عقیدہ نہیں تھکتا جدا تھکا عقیدہ نہ ہوئے. اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبوں کی ذوالفقار سے مارا یزید کو. فتح کی بیٹی نے دربار شام میں خطبوں کی ذوالفقار سے مارا یزید کو اور خود شامیوں کو شام میں اب تک خبر نہیں بی بی نے کس گڑے میں اتارا یزید کو. کیا بات ہے یار کیا بات ہے نا تھکڑا جیو پہ یا علی علیہ السلام. میں بسم اللہ کرا اچھا بسم اللہ مالک حد سلام شام دے وحشی لوکا تو
منوا گئی خون تیرا بے شک. ایک صلوات سارے تلاوت فرماؤ جی. ہاں جی کیمرے دی روشنی تو پچھو والے تانوں بھی مجلس سمجھ آ رہی ہے؟ ذرا کوشش کرنا با جماعت ہو بھائی جان. میں چار سطراں بہو جی سرائیکی ادب دیاں اس موضوع وچ بات جب سمجھ کے پڑھدا. اجاں بی بی کل دو سال دی ہائی دا ادب غلاف کریندا ہا. مجلس میری تھی مکمل اجے بھی بسم اللہ کرا. اجاں بی بی کل دو سال دی ہائی دا ادب غلاف کریندا. چار بندے پانچ سو مجاون بولا کسا جی میری نوکری تمام. بھائی علی عمران اگلی سطر اتنی باری کہ اجاں بی بی کل دو سال دی ہائی ایندا ادب غلاف کریندا ہا. ایندے آپ زوار علی مولا بہ کے اوصاف کریندا ہا. سفیر گل سمجھن نال تعلق رکھدی او علی جن دی شان وچ اللہ قرآن نازل کرے اس علی تو تعریف کراون سوکھا کم نہیں. دے آپ زوار علی مولا بندہ سارا دن نیت عبادت دی لے کے آیا ہوئے عبادت تو خالی ہوئے سر جاوے. میں سترہ حوالے کرا ہو ہی نہیں سکدا. ہاتھ اٹھے نہیں خیرات ملے نہیں. دے آپ زوار علی مولا بے کے اوصاف کریندا ہا. جٹا ویڑے وچ اے ٹردی ہائی خالق انصاف کریندا ہا. کیویں خود رہن تو اٹھ کے ہی بی بی دا قرآن تواب کریندا. سادات والے جی بسم اللہ کریں جی. میں پھر عرض کروں جی علی جی بسم اللہ. آج سلام اگلیاں دو ہے مسدس. میرے مذہب دی سب تو مشکل قسم ہے غازی بادشاہ دا عالم. اس رزق تلانت جو بندہ خوش آمد کر کے کھائے. میرے بزرگاں تواڈے چ پوری زندگی گزاری. میرا اے نوکری دا پہلا شرف ضرور ہے تواڈے چ. اے دو سطر بابا جی اگلیاں میں سفیر ہر جاتے مولا دی عزت دی قسم میں بابا نزاکت شاہ جی پڑھدا ہی نہیں. علی عمران بھائی اگلیاں دو سطر چ کائنات بندے کائنات دی قیمت ایک حرف ہے لفظ نہیں سطر نہیں. اگر توجہ کرو ہی دے آپ لگار علی مولا بے کے اوصاف کرندا ہا. جدا ویڑے وچ اے ٹردی ہائی خالق انصاف کرندا ہا. خود رال تو اٹھ کے بی بی دا قرآن تواب کرندا ہا. اے باب العلم حسین دے وچ اکثر حیران کرندی ہائی. عالم غیر علم عالم جیو پے جیو پے یار جیو. تہاڈی سمجھ نو کروڑا سلام. اے باب العلم کو سہن دے وچ اکثر حیران کرندی ہائی. جدا ٹردی ہائی تا بابے کو عباس دیا شکلا دیتی ہے. کیا بات ہے تھوڑے سنن دی کیا بات کیا بات. کروڑ زندگی قربان کرا مستور ہو کے بھائی تھوڑے حوالے قبلہ تھوڑے بھائی پوری توجہ بابا جی پوری توجہ. منظر بھائی جتھے بھی ہو اے سترہ جتنے مجلس پاک اچھا سادات ہو مستور ہو کے اتنی ارادے دی ہائی اٹل زندہ زوار معجزہ جات کو بکھا دیتا. تے اے تا کمال دیکھ جو رتے ہوئے ہتھا نال تخت یزید چاہ کے ہوا وچ بھکا دیتا. کیا بات. میں بسم اللہ کراں اتنا ہی وقت لگتا ہے. مالکان دے باغ مشن اجرے آکاری کرن والا میرے بادشاہ دا مجرے میں سادات دی موجودی حکم ہے او پورا کرن. سارا موضوع نہیں فقط آخری چند سطرہ ایک مین دن لہنا لے تے یقیناً پردے شریفاں نال آئیاں سندیاں. ہر کسی دے دکھ تے بندہ دھیاں نہیں لے جاندا. بڑے بڑے نوابان دے جوان پتر مر جاون تقاضے غیرت ہے بھائی جان. مرد جاندن فاتحہ کھاندن دھیاں شریف اتھے لے جاندن جتھوں نبدی نہ ہوئے. واہ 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 بڑے تھوڑے وقت جلدی مصائب پڑھ کے
اپنے تو کروڑ اندر دے حسین دے وڈے مدافعانا نو ممبر دے ماں. وقت مجلس مکے شریف دی دین و وطن دی گلی چی جرکا نہ ٹرنا پوے. میرے تو پہلے رضوی صاحب پہ آدھے ان بندے آدھے نا نہ چاہے کرو سیدن شاید انہوں دا اشارہ میرے اللہ سی 14 سال اچ میں صاحب پڑھ دے میں کدی کسے پاک سین دا نا نہیں چاہیا. اپنا اپنا عقیدہ ہے اپنا اپنا معرفت دا معیار ہے. ہر مجلس وچ میں 10 طرح دا میں نا اس واسطے نہیں چاہندا میری اوقات نہیں میں او دا نا چکاں جتے گھر دے پہرے دار دا نا عباس ہوئے. میں ایک آواز کھولنا بھائی صرف میں ایک دا میں نام کیویں چاہاں اس مخدومہ دا سید ضرور ہائے کر سن جہاں 18 چوں 16 براواں پتا نہیں ساڈی بہن دا قد کتنا ہے. شاباش شاباش شاباش. میں ہمیشہ احترام پڑے عزت پڑیے اور جی میں رات بھی عرض کیتا ہی کتنی وڈی پردہ دار تے عزت دار آئی بھجن جعفر تیار اور بادشاہ علی دی حویلیاں ایک گلی دا فرق آئی. اس گلی ملائک بھی اجازت بغیر نہ آ سکدے. زندگی چ موقع ملے نا قدیم یسرب دا نقشہ ویکھنا مسجد نبوی دی دائیں پاسے علی دیوار علی بادشاہ دے گھر دا دروازہ مسجد ہے او ایک گلی جڑی مسجد دی دیوار نال بند ایک پاسے علی دا ویڑا دوجے پاسے جعفر تیار دا ویڑا جتھے ملائک نو آن دی اجازت نہیں انہاں حویلیاں چوں ایک چوں دوجی حویلی تائیں علی دی دی جانا ہویا تے انج وندی آئی جویں ماں موبائل وچ گئی آئی. واہ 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 واہ. میں بسم اللہ کرا اس واسطے ایڈی وڈی پردے دار دا نام میں نہ چاہتا. سید چاہن تو نہ رشتہ ہے جو حکم سارا مضمون نہیں جیڑا دمشق علی دے پتراں دے لائق نہیں. او شام چلی دی تھی 2 واری آئی تے 2 واری رسکیاں پا کے میں صدقے وقت ہوں جتنا آخوا اتنا پڑھا بحثیت میزبان. میں پھر پیا دا دیگر بڑا اوکھا جہا ویلا ہے ہر شریف نو خیال ہوں جو دن لا نہ لے پورا شوق زمانہ ہے تے میں گھر وجنا ہے. چلو بات دور نہ نکل جائے میں انج پڑھدا رہنا جتھے بھراواں نال نہیں آونا اتھے بھرجائیاں نال آئی. جیو پیار جیو پیار شالما تم لات کسے کمی نے کے چکانا ہوئے اللہ کے ساری بھائی سفیر میں چانا پنڈالے بیٹھے ہر بندے کا ایک دفعہ ہاتھ سینے تائیں آ جائے. سیدادہ میری نوکری تمام ہو گئی الحمدللہ رون پہ ہو یا رون علی شکل بن گئی. میں کہ جتھے پھر آمان آل میں یمنا اتھے بھائی علی عمران پھر جائیوں نہ لائی تھے ایک واری نہیں رول کے 2 دفعہ پہلی دفعہ ان چپڑا جاگیر اپنی باغ اپنا ملکیت اپنی اس جاگیر اپنے باغ اپنی ملکیت اچ غازی دی سین کھڑے ہو کے 3 دفعہ سورج ابھردا ہی ڈٹھا. شاباش. پھر غروب ہوندا بھی ڈٹھا. ہو ہی نہیں سکدا ہے ہاتھ میری مخدومہ دی بارگاہ چ خالی آوے. عدل بھائی ذکر دی قسم جدہ دوجی دفعہ ہی تو مختصر سنگت تھوڑا جی ساتھ میں انج گنویں رہنا ایک 27 سال دا بڈڑا ہاں ہاں بڑے بے موسم بڈڑے تے بڈڑیاں نے سجدہ دے ویلے دوجا 9 سالاں دا ضعیف دوئے پیو پتر بے موسم بڈڑے جے ہائے کر سکو تا جیڑا 27 سال دا ہے او رات رو رو کے بڈڑا جیڑا 9 سال دا ہے او پیو دی اکھی چو خون صاف اللہ مان مرحبا یار کرولا بنائی بیٹھے
ایک دو میں بے موس میں بڑھڑے کا رات رو رو کے بڑھڑا، دوجہ رات صاف کر کر کے بڑھڑا، ایک دکھ سہ سہ کے بڑھڑا، دوجہ دردان دا گواہ بن بن کے بڑھڑا، سنگت چوتھی مستور، میں آدرانا غربت دا برکا، علی دی آلیہ دینو اللہ دو برکے عطا کیتے، ایک امیری چھے ایک غربت اچ امیری دی چادر دنا عباس، غربت دے برکے دنا فضا، جیو پہ جیو پہ جیو پہ بزرگو سفید ریپڑے حوصلے نال مسائل شروع کرنے لگا، پائیں سات منٹ دی صدر میں بہو جی جان دیو بھائی مدہ ملموم چھوڑ چکا، دوجی دفعہ اتنا رو بائی فاتح شام دے قدم اچ، اجاں بازار دے دروازے چوں علی دی دھی دا پہلا قدم اندر نہیں آیا، یا فاتح دے آمن دے خوف تو مفتو شہر دا حاکم پھر نہ رویا، حاکم شام ملون دے سا مک گئے، جدا دوجی دفعہ یہ بازار چٹورے بغیر علی دی دھی دے زنجیر لے گئے، جنہاں دا تاریخ تے روایت نال پیارے پروانہ ملے تر جاؤ، شام شہر دے باروں پتہ نہیں کتنے بندے دی ہائے نکلے، اللہ نہ کرے کسے بہن دا پھرا قتل ہوئے، تے بہن جان دی ہوئے اے شہر میرے پھرا دے قاتل دا، او جی مر ویسی تے کوشش کرے سی میں ویر دے قاتل دے شہر دے کولوں ہی نہ گزرا، مقدر علی دی دی دا پھرا دے قاتل دے شہر جدو جی دفا کے بیادن سجاد، امام ہو جی اجازت دیو تا میرا دل ہے میں اپنے ویر دا ماتم اج قاتل دے شہر دے بارو راج کے کر لواں، جی او بے بسم اللہ دینا حائد آجاب حسین دی امان ساڑیاں دو آمانو رنگ لگے دین انشاءاللہ قبولیت علی مجلس جتھو تک دیوار تک جتنے میری نگاہ چ زیادہ رہن یا نگاہ چ نہیں، میں ہانج پنڈا میں کدی نہیں آکھیا جو میں زامن، نہ ہی کوئی ذاکر ہانج دا زامن، زامن ہوئے جنہوں 72 جنازے تے ایک وین دی اجازت ملی، جنہوں قاتلوں تو پوچھ کے پھرا دی لاش تے رونا پیا، تاریخ نہیں دا سکدی او ایک وین علی دی دھی کیڑا کیتا سی، تھک پے او پھرا مرے تے بہناں نوں کوئی وین یاد کرن دے، بولو نا کدا بہنا یاد کیتے، پکائی ودی ہوندیاں جو بیرا مرسی تے میں جو روسا جدا پابندی لگ گئی جو بہن ہک کرنا ہے اللہ جانے ہو ہک بہن علی دی دھی کیتا کیڑا ہوئے گا، لو آخر تک نگاہ باو جی ہر بندہ شامل ماتم ہو جا سی، اما فضا ہے باغ ہے میری ملکیت، اس باغ دے مرگز چے تگر تو ساسا تگر نو شریع آخ دیا، اس دنی سادات شریع دا درخت ہوئے، اے ہنے مولا دے مدا خان جدو پڑھ لمن نہ شریع تلے ٹور جانا، بھائی علی عمران ورزاکت شاہ جی شریع جتنا سر سبز سی نا جلے دیگر دا ویلا ہوئے دے پتے کم لاندے مرچان لگو ہیں دین، اس دیگر دے وقت شریع نال دو دکھ منصوب ہیں، پہلا دکھ دی ہو ویلا ہی دن لان دے قریب، بھائی جدہ شام دے بارو شریع دے درخت نال حسین دی سانگ لگی، ضلع دا چنیا ہے مجمع غریب دی گردن دا خون شریع دیا شاخا نال مس ہویا، تے ہائے کر سکو تا دوجا وقت دیگر دا ویلا ہی جدہ 15 رجب نو رولی ہوئی بہن نو بھرا دی مگان ملی، مرحبا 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 مرحبا، 15 رجب 64 ہجری تو قیامت تائیں درخت غریبا دا آزاد آ رہے، لو مجلس میری مکمل ہو گئی سارے، جو میری نگاہ جن بابا جی ہر بندے دی عبادت ہو گئی، اما فضا جاؤ ویکھاؤ اس درخت دی شاخاں تے میرے حسین دا خون آئی، امتیاں درخت نہیں کٹیا تے خون اج بھی لگا سی، اے بے گناہ خون وچ اک معجزہ ہے، شہید دا خون جتھے لگدا ہے اتھوں مٹدا نہیں، پہلے بابا جی میں صرف سوچدا سی، 2 سال پہلے علامہ ناصر شہید دی پہلی برسی دی مجلس آئی ملتان، کوٹ عبد المالک دے سیدن بابا اختر شاہ، لاہور دے آزادار محمد علی میر صاحب، بابا جی علامہ ناصر دی گڈی لے آیا ملتان، شہید ہون تو 7.5 سال بعد لے آؤ قرآن میرے سر تے رکھو،
منو ذکر دی عزت دی قسم ہے، سو سال بعد پوری کوشش کیمیکل پانی یوز کر کر کے بڑی کوشش کیتی جو سیٹ تے ڈیش بورڈ تو خون صاف ہو ونے، او دے داغ مٹ ونے، شہید دیاں دیاں پیو دا خون نہ ویکھے۔ مولا دی قسم ہے دربار شاہ شمس دے بعد میں سید نو ماتم کرن دا ڈٹھا ہی سکیا، تین مہینے بڑی کوشش کیتی ہے خون لتھا نہیں۔ اے حسین دے نوکر دے خون دی بات ہے تے جیڑی شاخ تے حسین نہ اپنا خون لگائی۔ مرحبا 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 مر بے گناہ خون، ہائے کر لگنا بیٹا، ہائے کر لگنا، صرف رون دی شکل بنا لگنا۔ اما فضا ویکھا درخت کس ہون، مجلس میری مکمل ہو گئی، درخت کسے نہیں کٹیا، خون لگاؤ سی میں حسین دا خون ویکھ کے ماتم کراں۔ فضا گئے چوکھی دیر لگنی ہے، جلدی واللہ حالیہ آؤ میرے تو سنو نہیں، ذرا اکھاں نال ویر دے خون دا معجزہ ویکھو۔ سبیر آباد باغ نزاکت شاہ جی بھائی علی عمران، میں انج پڑھدا رہنا، ترائے مرتبہ علی دی کوشش کیتی تے اٹھ نہ سکے، جدا ترائے کوشش دے بعد اٹھ نہیں سکے، وا چشم فلک پہلی دفعہ ڈٹھا ہے جو ماں دے سہارے تے دھی ٹر پئی۔ مظلوم دی خوشبو ہے، سفید پرندے تو خون مٹی تے نہیں آن دیں دے، پرنت خون جل کے اپنی زبان چا دین ہائے حسین، پھر مٹی تے ڈھہ کے آپ مرن دن کچھ دیر آلیا مندر میں دے رہے۔ جتنے صابران ہاتھ اٹھے کربلال تے علی دی دی وین کیتا، حسین پکھی مردے ویندے نہیں، بہن جو جیندی ائی تے دوجی دفعہ شام آئی، جتھے جتھے کوئی بندہ بیٹھا ہے نگاہ چ ہے یا نہیں، اگر میرا اشارہ سبیر بھائی سمجھ آ گیا تو مسلے تے روسی سخت تے اریان میرے تو سجدہ ہو، معاف کرنا باو جی پڑھیا نہیں جاندا، اے ہائی تعارف بی بی آکھے حسین بہن جی دی آئی، تے دوسری دفعہ شام آئی چوتھے درخت نال چھپیا بیٹھا ہی زبیر نامی مالی، جدا اس کے غیرت نو پتہ لگ گئے جو باغ دی مالک، چار سال بعد باغ وچ واپس آئیے، اس کمینے باغ دی چار سال دی آمدن دی گٹڑی بنا کے مالک سمجھ کے او گٹڑی علی دی دھی دے سر تے چوائی۔ مرحبا مرحبا، میرا قیامت تک سلام ہے اس ادادار نو جے اشارہ سمجھے جی ہو بے، اج جتنی دفعہ سینے اندر اتنی دفعہ مظلوم دی قبر نال ماں سو، بڑا حوصلہ بھائی، حوصلہ جوانی من بڑا حوصلہ، میں انجے پڑھدا رہنا، گٹڑی دا وزن زیادہ ہی، اکبر دی ماں تھکی ہوئی آئی، چاہ نہ سکی تے چھڑ پئی، یا علی عمران بھائی ان چا اکھاں اجرت دا اتنا وزن آئی، سر تے آئی تے ساہ مک گئے۔ ہن سید بیٹھو میں ہاتھ بدی کھلا، میں تواڈے نوکراں دی اولاد آ، زبانی دعویٰ نہیں، کتے دا پوترے او بندہ جس دے دل وچ سید تے سیدادی دا احترام نہیں، بے غیرت او شخص ہے جنوں حرمت تے سادات دا اندازہ نہیں۔ میں ممبر پاک تے کھلوتا ماتمی بیٹھے ہو، سید معاف کرنا، اے ذرا وقت لے آؤ ذہن وچ، ذرا ایک دفعہ وقت ذہن وچ لے آؤ، نہ معاملہ ہوے پردیس دا، وقت ہوے دیگر دا، تے مر ونجے شریف دی ماں۔ میں صدقے فطرت ہے نا بھائی جان، دعا منگی کرو پردیس سے جماعت آوے نہیں، جی آوے تو مرن والا مرد ہوئے، انشاءاللہ شریف دی دھی نہ مرے، قاتلاں دا شہر دے پیا لاندا ہے، زخمی جنازے دا سر جھولی اچ پا کے کرسو آئے، لال آکھا کرا حوالے ماتم علی ستر، زخمی جنازے دا سر جھولی اچ پا کے دمشق والے پاسے ہاتھ کر کے بیٹھے آ، دل بھوکھی جڑے برکے لٹیندے ہوئے نو کفن کدا دے جائے۔ مرحبا مرحبا، مکاؤ گل کی بلا، جلدی مکاؤ، میں مصائب پڑھ رہا، تواڈی خدمت وچ عرض پہ کرتا، جلدی بات ختم کرو، میں مصائب پڑھ رہا، بعد میں دو منٹ بعد ممبر چھڈنے، پھر پروگرام بناندے رہنا، میں زیادہ تو نہیں پڑھ گیا، میں اپنے وقت دے اندر ممبر چھوڑ ساؤنڈ، گفتگو نہیں کرنی، نیاز حسین میرے بدے ہاتھ ویکھو، میں مصائب دی مشکل ترین سطر پڑھنی ہے، دیگر دا ویلا باو جی، انجے پڑھا تطہیر دا پردہ، جنت دا تخت، آب کوثر، انہوں نے غسل ہے جڑے پانی دے غسل دے محتاج نہیں، تیری میری تربیت واسطے جنت دیاں حوراں نال حوا مریم تے آسیہ آ گئیاں،
علامہ وزیر اعظم علی پور گلوں والے گڑھ مراجع ستر پڑی آئی مجلس ختم ہو گئی آئی انہاں فرمایا تطہیر دے خلاف وچ کوثر دے پانی نال دیگر غسل شروع ہویا تے رات ڈل گئی ہر بندہ زبان نو حرکت دینا بول کے دسو غسل دے بعد میت نو کی ضرورت ہے پنج لڑ پیے نا اکھ وس پیے نا اسے واسطے میں آخے بولنا غسل دے بعد بیٹا ضرورت ہے کسے دا لگا جو کچھ نہیں خرچہ اے جو صرف سیدن دا بندے باکسنگ دا صحیح آ ماتم دی تیاری کر شام دا جنگل 15 رجب ڈھلی ہوئی رات پردے دے اندروں فضا کھے کفن ایک واری سجاد جڑ پر غریب دی اور کچھ منگے نہ منگے دو سوال پیکیا تے ضرور سن جیندی ہوے تے عید منگ کے لے سی جیڑے رئیس گھر دی نہ ہوے تے بیرا غریب ہوے سارا عید والا دن دروازہ ویکھ سی کدن میرا بیرا ہوے بزرگ پڑھدے ہوندے ہن موت نیڑے آوے بیرا بھاویں نہ بولدا ہوے تائی پتراں نوں آکھ سی میرا جنازہ رکھ چھڑیا ہے میرے ویر نو اطلاع کر چھڑیا ہے بیرا کفن لے آویں تے میرا جنازہ چویا ہے جی جیندی ہوے عید شاباش حوصلہ بھائی جان نیاز حسین مرزلا جیندی ہوے عید بخشی مر ونجے میت نو انتظار پیکا کفن آوے تے جنازہ اٹھی وے قسمت علی دیاں دیاں دی جدوں عید لبنی آئی کوفے یتیم ہو گئیاں کفن دا ویلا آیا تے پیکے مگ گئے قاتلاں دے شہر وچ ادھی رات لے فضا کے کفن پہلے تا سجاد چھڑ پے لفظ باوے عاشق شاہ لوٹے والے دا میں اس لفظ تے مجلس مگ دی ڈٹھی آئی سرگو تے بزرگ سیدا یوں پہ پڑھ دے ان چھنے او سجاد موٹے تو پرانی ابال آئی او تو شام تے کربلا دے راہ دی مٹی چھڈ کے تے کڈ پچھو ودا کے پچھدا کھلے بان پوسی پھر آواں موئی دا کفن مرحبا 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 شالہ اسلام جی سر دماتا مسگر دی اما دی سنت جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا جی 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 نوکات کیوں مندے ہو میری نوکری نہیں میری مجال ہے مجال ہے ہزار دفعہ جی بابا جی ہزار دفعہ بڑے حوصلے نال پرانی چادر ودا کے پوچھتے پھر بان پوسی کفن بابا جی شاید میں بندی نے پڑھا والا لفظ ایسا ہے تے ایسے سید دا عطا کی تو ہے جو مہر ہو ہی نہیں سکدا بندہ شیعہ دے گھر جمے تو دی آئے نہ نکلے جنت چوں پلنگ آیا جنازے چار پائیاں پلنگاں تے جمین دے میں بھائی جان 9 سال پڑیا جنت دا پلنگ 2 سال پہلے آگ نسیم عباس سرکار دے درجات بلندو من شیعہ میانی ملتان باو جی 12 ذی الحج میں بھائی جانی یوں مصائب پڑھ کے ممبر چھوڑیا آگا جی کرسی تے پیان روندے میں پیر تے ہاتھ رکھ کے اجازت لئی انہاں میں آکھیا بیٹا رک جا تو کئی دفعہ آکھیا جنت دا پلنگ بزرگ سمجھ گیا ان رو ہی لے مت بچیاں نو غلط فہمی ہوے غازی دی سہن آئی علی دی دھی آئی دو شہیاں دی شہزادی آئی کوئی خوبصورت پلنگ آیا سی میرا حکم میں سیداں میری ضمانت تے اج دے بعد جتھے پڑے میرا نام لے کے بے شک عزاداراں دسے جنت دا پلنگ کوئی نہیں علی دی تھی جعفر تیار دی 9 18 براواں دی پاک بہن دا جنازہ چاون واسطے شام دے جنگل چو سجا 4 لکڑیاں جا آیا دو اس رخ تے دو اس رخ تے لکڑیاں دا پلنگ بنا کے مرحبا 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 انہیں چاہتا ہوں کہ وہ آخر تائیں ہون ماتم کی حوصلہ بھئی حوصلہ آخری دو لفظ جی بسم اللہ کرا جی بھائیوں دا خلوص ہے نا اللہ ساتھ آپ دا ویڑا وسطہ رکھے جنہاں دا جتنا حصے حصے دا حساب نہ کرن اللہ حسین جر دے وے بابا جی راضی رسو دعا ہی کرے سو منتظر بھائی دعا فرماؤ میں ادھی 70 مصائب دی پڑھا پلنگ اوکھا ہے یہ ہو جائے پلنگ تے جنازہ جنازہ انجے ہی چاونا بڑا اوکھا ہے قبرستان جاندے ہو جنازے نال یاد رکھنا
ਜਿਹੜੇ ਘਰੂ ਚਾਹ ਕੇ ਟੁਰਦੇ ਨਾ ਉਹ ਵੀ ਕਬਰਿਸਤਾਨ ਤੱਕ ਨਹੀਂ ਜਾਂਦੇ। ਹਰ ਚੰਦ ਕਦਮਾਂ ਬਾਅਦ ਕੰਧੇ ਬਦਲ ਜਾਂਦੇ। ਅਲੀ ਦੀ ਬੇਵਾਰਸ ਧੀ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਔਖਾ ਜਿਹਾ ਪਲੰਗ। ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਆਜ਼ਾਦ ਆ ਰਹੇ ਤੇ ਮੈਂ ਕਦੇ ਨਹੀਂ ਆਖਿਆ ਮਜਲਿਸ ਖਰਾਬ ਕਰਨ ਪੈਂਦੇ। ਰੋਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਆਇਆ ਮਜਲਿਸਾਂ ਖਰਾਬ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ। ਨਾਲੇ ਸਈਆ ਦਿਨ ਪੂੜੀ ਦੇ ਵਾਰਿਸ ਮੈਂ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆ ਉਹਦਾ ਇਜ਼ਾਫਾ ਕਰਾਂ ਤੇ ਫਿਰ ਬੜਾ ਬਾਬਾ ਜੀ ਬਹਿਣ ਲਾਉਣ ਜੀ ਗੱਲ ਸੰਭਾਲੋ ਤੇ ਮੈਂ ਲਾਉ ਲੱਖਾਂ ਜਿਤਨੇ ਉਹ ਸਈਆ ਜਦਾਂ ਚਾਰ ਲੱਕੜੀਆਂ ਦੇ ਪਲੰਗ ਤੇ ਜ਼ਖਮੀ ਜਨਾਜ਼ਾ ਆਇਆ। ਪਹਿਲੇ ਸਜਾਦ ਮਾਤਮ ਕੀਤਾ ਕਦੀ ਸ਼ਾਮ ਦੇ ਜੰਗਲ ਸੱਜੇ ਜੰਡਦੇ ਨੇ ਕਦੀ ਖੱਬੇ ਜੰਡਦੇ ਨੇ। ਆ ਸਈਦਾ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਮੰਗਣੋਂ ਨੇ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਦੀ ਆਮਤੀ ਭੁੱਲ ਜਾਵੇ ਨ ਹੁਣ ਤੇ ਸ਼ਾਹ ਸਈਦਾ ਤੇ ਵਾਜਿਬੇ ਰੋਜ਼ ਇੱਕ ਵਾਰੀ ਸ਼ਾਮ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਫਿਜ਼ਾ ਤੇ ਸਲਾਮ ਕੀਤਾ ਕਰੋ। ਕਿਉਂ ਇਤਨੇ ਅਹਿਸਾਨ ਹਨ ਤੁਸਾਂ ਲਹਾ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੇ ਜਦੋਂ ਸਜਾਦ ਵੈਣ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਕੌਣ ਚਵੇ ਸੀ ਗਲੇ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਚਾਦਰ ਦੇ ਕੋਨੇ ਨਾਲ ਖੂਨ ਸਾਫ ਕਰਕੇ ਆਦੀ ਰੋ ਨਹੀਂ ਤੇ ਇਤਨਾ ਦਾ ਸਿਰਾਂ ਦੀ ਪਿਓ ਪੁੱਤਰ ਚਾਹ ਲੈ ਸੋ ਅਲਮਾਨ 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 ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਜੀ ਉਹ ਪੈ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਮ ਹੈ ਬਿਸਮਿਲਾ ਕਰੇ ਹੱਕਾ ਮੰਜ਼ਰ ਸ਼ਾਹ ਖਲੂਸ ਹੈ ਕੁੜੀ ਵਿਛਾਵਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਇਸ ਥੱਕੇ ਟਾਈਮ ਵਿੱਚ ਲੱਥੇ ਦੇ ਹਰ ਬੰਦਾ ਮਾਤਮ ਵੀ ਕਰਦਾ ਖਤਮ ਪੜ੍ਹਾਈ ਬੈਠੇ ਕਲੋ ਤੇ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਹੱਲ ਅੱਧਾ ਮਿੰਟ ਬਾਕੀ ਸਿਰਾਂ ਦੀ ਪਿਓ ਪੁੱਤਰਾਂ ਬੜੀ ਔਖੀ ਚ ਪਲੰਗ ਜ਼ਹਿਨ ਚ ਰਹੇ ਕਿਹੜਾ ਔਖਾ ਹੈ ਸਿਰਾਂ ਦੀ ਦੋ ਪਿਓ ਪੁੱਤਰਾਂ ਰਲ ਕੇ ਔਖੀ ਚਾਈ ਤੋੜੇ ਸਬਰਾਂ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਆਈ ਮੁੰਡੀ ਆਈ ਪਿਛਲੇ ਦੋ ਪਾਵੇ ਦੋ ਹੱਥਾਂ ਤੇ ਬਿਲਾਈ ਕੱਲੇ ਚਾਈ ਆਉਂਦੀ ਹੈ ਪਹਿਲੇ ਕਦਮ ਤੇ ਵੈਣ ਕੀਤਾ ਸੱਜ ਤੇਰਾ ਵਤਨ ਹੋਵੇ ਆਪੇ ਕਾ ਕਫਨ ਹੋਵੇ ਆ ਫਿਰ ਆ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਛੈਨੀ ਆ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ ਦੂਜੇ ਕਦਮ ਤੇ ਆਦੀ ਅੱਜ ਤੇਰਾ ਅਕਬਰ ਹੋਵੇ ਆ ਅਕਬਰ ਦਵਾਦਾ ਆ ਅੱਧੀ ਰਾਤੀ ਜਨਾਜ਼ਾ ਚਵੇ ਸਾਮਾ ਕੋਲ ਤੇਰੀ ਕਬਰ ਬਣੇ ਸਾ ਅਕਬਰ ਦਾ ਨਾਮ ਆਏ ਸਜਾ ਤੇ ਕਦਮ ਅਚਾਨਕ ਰੁਕੇ ਨੂੰ ਮੂੰਹ ਕਰ ਬਲਾ ਦੋ ਫਿਰ ਗਈ ਆਏ ਆਦਾ ਅਕਬਰ ਜਲਦੀ ਆ ਪਾਲਣ ਵਾਲੀ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਰੂ ਮਰ ਗਈ ਆਈ ਇਮਾਮ ਦਾ ਸਦਕਾ ਬਲਾ ਪਹੁੰਚੇ ਭੈਣ ਦੀ ਮਾਂ ਸੁਣ ਕੇ ਵੀਰ ਦੀ ਖਬਰ ਸ਼ੱਕ ਹੋਈਏ ਪਹਿਰੇ ਸੁੱਤਾ ਵੀ ਆਈ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਕਲ ਵਾਲਾ ਅਕਬਰ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਵਾਲੇ ਜ਼ਖਮ ਦੇ ਆਪਣੇ ਜ਼ਖਮੀ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਖੜਿਆ ਦੇ ਲੁੱਠੀ ਛੋੜ ਮਲਾਰ ਤੇ ਸ਼ਾਮ ਮੋਮਿਨੀਨ ਇਕਰਾਮ ਹੁਣ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸੈਯਦ ਜ਼ਾਦਾ ਸੈਯਦ ਸ਼ਬਾਲ ਹੈਦਰ ਇਹ ਪੜ੍ਹਨ ਦੇ ਇਹਨਾਂ ਦੇ ਫੌਰਨ ਬਾਅਦ ਜ਼ਾਕਰੇ ਅਲ ਬੈਤ ਅਮਰਾਨ ਰਜ਼ਾ ਸ਼ੇਖੂਪੁਰਾ ਔਰ ਆਖਰ ਦੇ ਉੱਤੇ ਸ਼ਬੀਏ ਤਬੂਤ ਔਰ ਸ਼ਬੀਏ ਜ਼ੁਲਜਨਾਹ ਬਰਾਮਦ ਕਰਾਉਣ ਦੇ ਵਾਸਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੇ ਬਿਹਤਰੀਨ ਮਦਾਖਾਨ ਨੁਸਰਤ ਅਬਾਸ ਚਾਂੜੀਓ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ ਨੇ।